والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وسهرا وكان ربك قديرا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تبارک و تعالی نے انسان کو بہت بڑی دانائی، سمجھداری، عقل اور شعور عطا فرمائے. اس واسطے عطا فرمایا ہے تاکہ انسان جس مقصد واسطے پیدا تھے ہے اس مقصد کو سمجھ سکے اور اس کے مطابق زندگی گزار سکے. انسان تو علاوہ حیوانات بھی اللہ نے پیدا کیتے ہیں. چرند اور پرند بھی پیدا فرمائے ہیں، مگر انہوں کی زندگی کا مقصد کوئی نہیں، صرف وہ انسان کی ضرورت واسطے پیدا کیتے ہیں. اس کائنات دے حسن اور خوبصورتی واسطے پیدا کیتے ہیں. اصل اس کائنات دے پیدا کرن دا مقصد انسان ہے اور پھر انسان دے پیدا کرن دا مقصد اللہ پاک دی عبادت، بندگی اور اس کی وحدانیت کا اقرار اور اظہار ہے.
انسان کو چاہیے کہ اللہ کریم نے جس مقصد واسطے پیدا کیتا ہے اس کے بارے دے اندر غور و فکر کرے، سوچ بچار کرے اور اس کو سمجھن دی کوشش کرے۔ چونکہ اللہ کریم نے انسان دی ہر طرح دی ضرورت پوری کرن دا ذمہ خود اٹھائے۔ اللہ پاک فرماتا ہے آئے انسان تینوں پیدا بھی کیتا ہوں اور تیریاں ضرورتاں پوریاں کرن دی ذمہ داری بھی میں اللہ نے خود لی، لیکن تیرا مقصد اور تیرا کام اور تیری ذمہ داری صرف اور صرف میں اللہ دی بندگی بجا لاؤں۔ جس طرح کوئی سردار، بادشاہ، کوئی بہت بڑا آدمی کسی نو نوکر اور خادم دے طور تے رکھتا ہے اپنے کول، اور اس نو یہ چیز پہلے دن تو ظاہر کر دیتا ہے کہ میں تینوں صرف اپنی خدمت واسطے رکھے، تو نے میرا حکم بجا لاونا ہے، میری خدمت کرنی ہے، باقی تیریاں ضرورتاں جتنیاں بھی ہیں وہ میں خود پوریاں کرے سا۔ اپنیاں ضرورتاں دے بارے دے اندر تینوں فکر مند ہون دی ضرورت نہیں، تیرے تمام جتنے بھی مسئلے ہیں، جتنیاں بھی تیریاں ضرورتاں ہیں وہ میرے ذمے آ گئیاں تے میری خدمت کرنا وہ تیرے ذمے آ گئی۔ اگر بادشاہ کوئی بڑا سردار کسے نوکر نو، کسے خادم نو یہ تسلی دے چھوڑے، اطمینان دوا چھوڑے، اس دے نال عہد تے پکا وعدہ کر چھوڑے، تو پھر اس نوکر نو اپنی ضروریات دے بارے دے اندر فکر مند ہونا نہیں چاہیے۔ اگر فکر مند ہو سی تو وہ بے وقوف شمار ہو سی، وہ جاہل شمار ہو سی۔ اللہ تعالیٰ نے انسان نال وعدہ کیتا ہے کہ تینوں اپنیاں ضرورتاں دے بارے دے اندر فکر مند ہون دی کوئی ضرورت، تیریاں ساریاں ضرورتاں کہندے ذمے میں اللہ، تیرے رزق دا انتظام، تیرے لباس دا انتظام، تیرے رہن سہن دا انتظام، تیری صحت بیماری دا انتظام، تیرے نسل دی افزائش دا انتظام، تیری بیوی تے بچہ دا انتظام، وہ سارے میں اللہ دے ذمہ۔ تیری ڈیوٹی یہ ہے جو تے میری بندگی ادا کر۔ یہ جڑا لفظ میں بندگی دا استعمال کیتا ہے نا، یہ بڑا جامع لفظ ہے۔ ایک لفظ عبادت اور ایک لفظ بندگی۔ عبادت دا لفظ تھوڑا مخصوص ہو جاتا ہے اور بندگی دا لفظ عام ہے۔ اللہ دے ہر قسم دی اطاعت کرنا تے اس دے حکم نو بجا لاونا یہ بندگی، اور اسی بندگی دے اندر یہ بھی چیز شامل ہے کہ اللہ پاک جیڑی چیز کو منع کرے اس کو رک جاوے، جیڑی چیز دے کرن دا حکم کرے اس دے اتے پکا ہو، یہی بندگی۔ اس واسطے انسان دا کم میں اللہ دی بندگی بجا لاون اور اس دے اندر غور و فکر کرنا، سوچ بچار کرنا، اس دے اندر
زیادہ تو زیادہ اپنے آپ نو اللہ دی بندگی دے اندر مشغول کرنے والا، سوچ بچار کرے سی تو اللہ دی اس بندگی دے سلسلے دے اندر مزید اس دی ترقی ہو سی۔ ایک نوکر ملازم ہوتا ہے نا، وہ جتنی اچھی ڈیوٹی ادا کرے اتنی اس دی ترقی جلدی ہو جائے۔ بڑا اچھا نوکر ہے، بڑا اچھا ملازم ہے، بڑی ایمانداری نال، امانت داری نال، بڑی تندہی نال، بڑی محنت نال، بڑی مشقت نال اور بڑی احتیاط دے نال ایک ڈیوٹی تے ذمہ داری پوری کرندا ہے۔ اس واسطے اس کو اتلا افسر جڑا ہوندا ہے اس دی ذمہ داری نو محسوس کر کے اس نو جلد اتلے منصب تے پہنچا دے۔ جتنا بندہ اللہ دی بندگی دے اندر زیادہ مشغول ہو سی، زیادہ محتاط ہو سی، زیادہ غور و فکر کرے سی، زیادہ چنتا کرے سی، زیادہ فکر مند ہو سی اور ایک چاہ سی جو میں سب تو زیادہ بہتر اللہ دی بندگی ادا کر سکاں، سب تو زیادہ میرا اول نمبر ہوئے اللہ دی بندگی ادا کرن دے اندر، مالک دی بندگی پوری کرن دے اندر، اللہ کریم دے حکم دی تعمیل دے اندر۔ جہلے اللہ کریم اگر فہرست مرتب کرے جو کیڑا بندہ ہے کتنی میری بندگی ادا کر رہے ہے، تو ہر بندے دی کوشش ہوئے جو جدن فہرست تیار ہوئے اللہ دی بندگی ادا کرن والے لوگاں دی، تو اس فہرست دے اندر میرا اول نمبر آوے، جو سب تو اول نمبر دا بندہ میرا یہ ہے۔ اس سوچ دے اندر زندگی گزارے۔ اس واسطے اللہ نے انسان نو فہم اور دانش عطا فرمائی، عقل اور شعور عطا فرمائے کہ میری بندگی دے بارے سوچ بچار کرے، میری اطاعت دے معاملے سوچ بچار کرے، میری حمد تے تعریف کرن دے اندر سوچ بچار کرے، میرے حکم دی بجا آوری دے اندر سوچ بچار کرے، جو اللہ کریم دی کسے موقع دے اتے میرے کولو نافرمانی نہ ہو۔ اس واسطے اللہ نے عقل عطا اور جتنے تئی معاملہ ہے اللہ دیاں مہربانیاں دا، رب دیاں عنایتاں دا، رب دیاں نوازشاں کرن دا، اللہ نے اپنی ذمہ داری پوری طرح ادا کی، مکمل کی تھی۔ اللہ نے جو جو وعدہ کیتا ہے انسان نال، اللہ نے اس وعدے نو پورا ویکھو اللہ دیاں کتنیاں نعمتیں، کوئی شمار ہو سکتا ہے؟ اللہ دیا نعمتاں دا کوئی شمار، بے شمار۔ ویسے اللہ دا ہر کم بے شمار تے بے حساب ہے، اس دا کوئی اوڑک نہیں، اس دی کوئی انتہا نہیں۔ اللہ جو بھی کم کیتا ہے بڑے وسیع پیمانے تے کیتا ہے۔ آسمان پیدا کیتے سے کوئی اوڑک نہیں، کوئی انتہا نہیں، فضا پیدا کیتی کوئی انتہا نہیں، سمندر پیدا کیتے کوئی شمار تے انتہا نہیں، فضاواں پیدا کیتیاں کوئی شمار تے انتہا نہیں، اللہ نے نعمتاں پیدا کیتیاں کوئی شمار تے اس دا کوئی انتہا نہیں۔ اللہ جو بھی کم کردا ہے بڑا وسیع پیمانے تے، خالق جو بڑا ہے، کوئی عام بادشاہ تو ہے نہیں۔ لوگ آدھے نا اپنی حکومت دے بارے آدھے یار حکومت دے کم ہی یار ہوتے، جتھے کوئی وڈا پروگرام دیکھ سی نا آدمی آکسی یہ حکومت دا کم ہے تے حکومت دے کم ہی یہ وڈے ہوتے۔ یہ عام بندے دے وس دا معاملہ نہیں ہے۔ اتنیاں بڑیاں بڑیاں پلاں بناونا، اتنے بڑے بڑے ہسپتال بناونا، اتنیاں بڑیاں بڑیاں عمارتاں بناونا، اتنی بڑیاں بڑیاں بلڈنگاں اور دفتر بناونا، یہ کسی عام بندے دا کم نہیں ہے، حکومت دا کم۔ یہ تو ہے حکومت دا معاملہ، تے جتھے اللہ دی حاکمیت دا معاملہ ہے، حکومت دا کم مساں دیاں بڑا کم ہوندا ہے وسیع پیمانے تے جتھے اللہ دا کم ہے اس دے حساب دا کوئی اندازہ ہی نہیں۔ آسماناں نو اللہ نے بلندی دیتی ہے، کوئی پہنچ سکتا ہے بلندیاں تے؟ سورج نو اللہ نے گرمی دیتی ہے، کوئی تاپ لاگ سکتا ہے سورج دی گرمی دی، سورج دی روشنی دی؟
سمندراں نو اللہ نے وسعت عطا کیتی ہے. کوئی اندازہ کر سکدا سمندر دے پانی دا جو کتنے پانی اللہ پاک نے سمندر دے وچ پیدا کیتا ہے؟ کوئی اوڑک نہیں، کوئی حساب نہیں، کوئی شمار نہیں، کوئی حد نہیں اللہ دے کماں دی. اللہ دا ہر کم بے انتہا تے بے شمار. جویں اللہ دا ہر کم بے حساب ہے، اس دی کوئی انتہا نہیں، انجے اللہ دیا نعمتاں دی بھی کوئی انتہا. اس جلے بندہ تے نعمتاں کرنیاں شروع کیتیاں تا انجے ہار بے حساب نعمتاں کی دی. اپنی شایان شان نعمتاں کیتیاں، اپنی مالکیت تے بادشاہت دے مطابق نعمتاں کیتیاں. ہر طرف رب دیاں نعمتاں ہی نعمتاں. اے پوری کائنات اللہ نے انسان دی خاطر نعمتاں نال بھر دی. اور بہت ساریاں چند نعمتاں ہیں جڑیاں انسان نو سمجھ آئیں، ورنہ بے حساب نعمتاں ہیں جڑیاں اج تائیں انسان سمجھ بھی نہیں پایا، نہیں سمجھ سکے. یہ چند سال ہوئے سارے اس پاکستان دے وچ یہ سولر سسٹم آئے. چھوٹی جی پلیٹ سورج دے اگے کرو تے کرنٹ پیدا. تو سائنسدانوں نو سمجھ آئیے بھئی اس روشنی دے وچ بھی اللہ نے ایک طاقت رکھی ہے، ایک قوت پیدا کیتی ہے، ایک اللہ نے کرنٹ پیدا کیتا ہے. پھر اس نو انہاں حاصل کرنے کی کوشش. اسی طرح دے اللہ دے خزانے چھپے ہوئے جنہیں تائیں اجے تک انسان دا ادراک بھی نہیں، انسان دی پہنچ بے شمار نے. اللہ تعالیٰ فرماتا ہے ان تعدوا نعمت اللہ لا تحصوها. اللہ دیا نعمتاں اگر شمار کرن لگو تو شمار نہیں کر سکتے. وہ بڑے کمالہ والا خدا ہے، اس دے کمال بھی بے شمار، اس دے اوصاف بھی بے شمار، پھر اس دے کم بھی بے حساب. اللہ نے بڑیاں نعمتاں کی، بہت ساریاں نعمتاں دا انسان نو ادراک نہیں یا اس پاسے توجہ نہیں. نعمت استعمال کر رہے، اللہ نے عطا کیتی ہوئی ہے، مگر انسان نے کدی سوچے ہی نہیں، کدی خیال ہی نہیں کیتا جو اے بھی رب دی نعمت ہے. اے اس ویلے پتہ لگتا ہے جلے وہ نعمت کھسی رہی، وقت آتا ہے اے بھی بڑی نعمت ہے خدا پاک. پیر دی چیچی چھنگلی تو چاہ کے سر دی چوٹی تائیں پورے دا پورا وجود انسان دا اللہ دیا نعمتاں نال پر ہے. ایک ایک وال دے اندر اللہ دیا نعمتاں چھپی، رب دے انعام ہیں، رب دے احسان ہیں. آج جڑی نعمت دا میں تمہارے سامنے تذکرہ کرنا ہے وہ بھی ایک ایسی نعمت ہے جو لوگاں دی اس پاسے توجہ کا ہے، حالانکہ وہ بہت بڑی نعمت، اللہ کا بہت بڑا انعام ہے جو اللہ نے فرمایا. توجہ کا نہیں لوگ، حالانکہ زندگی دا امن اسے وچے، زندگی دا سکون اسے نعمت وچے، زندگی دی خوشی اسے نعمت دے وچے، زندگی دیاں بہاراں اسے نعمت دے وچے، زندگی دی ترقی تے سرفرازی تے سربلندی تے کامیابی اللہ نے اسے نعمت دے اندر پوشیدہ رکھی ہے. تمام تر شان تے شوکت تے عزت تے غلبے اللہ نے اسی نعمت دے وچ پوشیدہ رکھے ہیں. ہر طرح دا کمال اسی نعمت دے وچ اللہ نے چھپا کے رکھا ہے، مگر انسان نے توجہ ہی نہیں کی تھی جو یہ بھی رب دی نعمت. یعنی اللہ پاک دیاں اتنیاں نعمت ہیں جو ساریاں نعمتاں دی طرف انسان دی توجہ ہی نہیں جا سکتی. وہ کیڑی نعمت ہے جیڑی انسان دے امن دا باعث ہے، انسان دے سکون دا ذریعہ ہے، انسان دی عزت دا ذریعہ ہے، انسان دی خوشی دا ذریعہ ہے، انسان دی صحت دا ذریعہ ہے، انسان دی شان تے شوکت دا ذریعہ ہے، انسان دی شہرت دا ذریعہ ہے، جان پہچان دا ذریعہ ہے، انسان دے غلبے دا ذریعہ ہے، انسان دی کامیابی دا ذریعہ ہے، انسان دی فتح دا ذریعہ ہے، انسان دے کمال دا ذریعہ ہے. وہ کیڑی نعمت ہے؟ ہکا نعمت، مگر ساریاں کام
کامیابیاں، ساریاں خوشیاں، ساریاں رونقاں، ساریاں عزتاں، ساریاں سرفرازیاں اسے ہکے نعمت دے وچ چھپی ہوئیاں، مگر انسان اس پاسے توجہ نہیں کریندا۔ دوستو بہت بڑی نعمت ہے، اللہ نے اس نعمت دا قرآن پاک دے اندر بھی مختلف مقامات دے اندر ذکر کیتا ہے۔ محمد پاک نے بھی اپنے فرمان دے اندر اس نعمت دا ذکر کیتا ہے، انساناں دی توجہ اس پاسے مبذول کروائیے۔ اللہ فرماندا ہے جی میں باقی نعمتاں میں اللہ پاک نے کیتی ہیں وہ بھی تہاڈی خوشی دا سبب بن، تہاڈے امن تے سکون دا سبب بن، تہاڈی صحت تے تندرستی دا سبب بن، تے یہ بھی نعمت جڑی میں اللہ بیان پیا کرنا یہ بھی نعمت تہاڈے امن تے سکون تے خوشی دا ذریعہ۔ وہ کیڑی نعمت؟ وہ نعمت رشتہ داریاں والی نعمت، آپس دی محبت والی نعمت۔ اللہ نے رشتہ داریاں پیدا کی تھی، آپس دی محبت پیدا کی تھی، ایک دوسرے نال ہمدردی تے خیر خواہی دا جذبہ پیدا کیتا ہے۔ یہ رشتہ داریاں جڑیاں اللہ نے بڑھائیاں نا، میں سمجھدا ہے اللہ دا بہت بڑا ہے نا، لیکن اسالی توجہ ہے اللہ نے رشتہ داریاں پیدا کی، انہاں دا احساس، یہی رشتہ داری ایک قوم برادری خاندان دے اندر اللہ پاک نے انسانوں منسلک کر دیتا ہے، مربوط کر دیتا ہے، تاکہ انسان امن دے وچ رہے، سلامتی نال رہے، سکون نال رہے، خوشی نال رہے، شان نال رہے، عزت نال رہے۔ یہ خاندان تے برادریاں امن دا سبب بن، صحت دا سبب بن، عزت دا ذریعہ ہیں، خوشی دا ذریعہ ہیں، سکون دا ذریعہ ہیں۔ اس واسطے اللہ پاک نے قرآن پاک وچ انہاں رشتہ داریاں دا ذکر ہے، فرمایا وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا۔ لوگو اپنے اللہ نو پہچانو، اپنے خالق نو پہچانو، اپنے رب نو پہچانو، اپنے بادشاہ تے مالک نو پہچانو، اس اللہ نو پہچانو جس اللہ کریم نے تہاڈیاں ساریاں ضرورتاں دی ذمہ داری لے لئی ہے، اس اللہ نو پہچانو جس اللہ دیاں نعمتاں تہاڈے اُتے بے شمار تے بے حساب ہیں، اس رب نو پہچانو جس رب نے تہاڈی عزت دا سامان پیدا کیتا ہے، تہاڈی خوشی دا سامان پیدا کیتا ہے، تہاڈے امن تے سلامتی تے حفاظت دا سامان پیدا کیتا ہے، تہاڈی زندگی نو پر رونق تے پر مسرت بنایا ہے۔ اللہ پاک فرماتا ہے وہ کون ہے؟ وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا۔ اللہ وہ ذات ہے جس اللہ نے انسان نو پانی وچوں پیدا کیتا ہے۔ یہ اللہ نے تمہید چلائی، تمہیدی جملے، وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا۔ اللہ ذات جس نے پانی وچوں بشر بنایا ہے، انسان پیدا کیتا ہے، انسان دے پیدا کرن دے بعد وَتَّقِ فرمایا وَجَعَلَهُ نَسَبًا وَصِهْرًا۔ اللہ پاک نے انسان دا خاندان بنایا ہے، رشتہ داریاں بنائیاں، نسب تے حسب تے رشتہ داریاں بنائیاں، وَجَعَلَهُ نَسَبًا وَصِهْرًا۔ نانکے تے پیکے بنائے، نانکے تے ڈاڈے بنائے، بیکے تے سابرے بنائے، چاچے تے مامے بنائے، ملویر پھپھیر بنائے۔ اللہ کا پاک نے بیویاں بنائیاں، بچے پیدا کیتے، رشتہ داریاں بنائیاں، وَجَعَلَهُ نَسَبًا وَصِهْرًا۔ اللہ کریم نے دو طرح دیاں برادریاں بنائیاں، ایک نسبی برادری تے ایک سابری برادری، ایک پیکی برادری تے ایک سابری برادری۔ فَجَعَلَهُ نَسَبًا وَصِهْرًا وَكَانَ رَبُّكَ قَدِيرًا۔ تیرا رب بڑیاں قدرتاں والا۔ دوسرے مقام تے اللہ کریم نے انسان دی تخلیق دا ذکر کیتا ہے۔ اللہ فرماندا یا
ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اے لوگو انا خلقناکم، اساں تانوں پیدا کیتا ہے کیڑے طریقے نال؟ من ذکر و انثی، ایک مرد تے ایک عورت وچوں پیدا کیتا۔ کس وچوں؟ ایک مرد تے ایک عورت۔ انا خلقناکم من ذکر و انثی، اس دے دو مفہوم سمجھ آندے۔ ایک مفہوم تے مطلب تے نکلدا ہے انا خلقناکم من ذکر و انثی، اللہ پاک فرماندا ہے اساں تانوں ایک مرد تے ایک عورت وچوں پیدا کیتا ہے۔ پہلا مرد حضرت آدم علیہ السلام تے پہلی عورت حضرت حوا۔ اس مرد تے عورت دے وچوں اللہ پاک نے ساری نسل انسانی اگے چلائی۔ تمام دے تمام انسان دنیا دے وچ رہن والے، باویں عرب والے تے باویں عجم والے، یا مشرق والے تے باویں مغرب والے، پوری روح زمین دی انسانیت ایک مرد تے ایک عورت دی اولاد ہے۔ اللہ پاک بیان کرنا چاہتے ہیں جو اے لوگو اللہ پاک دا تواڈے تے احسان ہے، اللہ دی نعمت مہربانی ہے جو اللہ پاک نے تانوں ایک خاندان دے اندر جوڑ دیتا ہے۔ باویں کوئی عرب دا ہے، باویں کوئی عجم دا ہے، باویں کوئی ہندوستان دا ہے یا پاکستان دا ہے، انسان ہون دے ناتے نال سارے ایک دوسرے دے بھرا تے ایک دوسرے دے بہنا ہیں۔ اللہ پاک نے اے بھی انعام تورے اتے کیتا ہے، اس انعام دی وجہ تو بھی آپس دے اندر محبت تے پیار پیدا ہوندا ہے۔ اور کوئی رشتہ نہ ہوئے، کوئی پیکا رشتہ نہ ہوئے، کوئی سامرا رشتہ نہ ہوئے، کوئی دوسرا رشتہ نہ ہوئے، یہ بھی ایک بہت بڑا رشتہ ہے جو تو بھی انسان ہے تے میں بھی انسان ہاں، پاکستانی بھی انسان ہے تے ہندوستانی بھی انسان ہے، مسلمان بھی انسان ہے تے کافر بھی انسان ہے۔ انسان ہون والا یہ رشتہ یہ بھی بہت بڑا عظیم رشتہ ہے۔ اللہ پاک فرماندا ہے تو سارے ایک مرد تے ایک عورت دی اولاد۔ ایک تے مطلب ہویا تمام دی تمام نسل انسانی کتھوں چلی ہے؟ ایک مرد تے ایک عورت وچ۔ انا خلقناکم من ذکر و انثی، تے دوسرا مفہوم ہے جو ہر انسان ایک مرد ایک عورت دے جوڑے وچوں میں اللہ پیدا کیتا ہے۔ انج نہیں جو کوئی بندہ صرف ایک مرد وچوں پیدا ہویا ہوئے یا کوئی بندہ ایک عورت دے وچوں پیدا کیتا ہوئے، اللہ دا قانون بنایا ہویا ہے جلے مرد تے عورت دا جوڑا ملدا ہے تا اولاد پیدا ہونی ہے۔ اگر مرد شادی نہ کرے، عورت شادی نہ کرے، اکیلا مرد ہوئے یا اکیلی عورت ہوئے، وہ کدی بھی اولاد پیدا نہیں کر سکتے۔ اللہ کریم فرماتا ہے حالانکہ میں اللہ قادر ہاں ایک مرد وچوں اولاد پیدا چکاں، میں اللہ قادر ہاں ایک عورت وچوں اولاد پیدا کراں، میں اللہ نو ساریاں طاقتاں ساریاں قدرتاں میرے سامنے تا کوئی بات مشکل نہیں، مگر اس معاملے دے اندر میں اللہ دی حکمت دا تقاضا ہے جو میں اللہ نے مرد تے عورت دا جوڑا بنا کے تے اولاد پیدا ہے یعنی اللہ تقاضا آئی مرد وچوں اولاد پیدا کرے، عورت دی لوڑ ہی نہ ہوئے، عورت دی وچوں اولاد پیدا کر دے ویا، مرد دی ضرورت بھی نہ ہویا، مگر اللہ نے قانون بنایا ہے باقاعدہ۔ اللہ فرماندا ہے جوڑا رل سی تا اولاد ہو سی، مرد اکیلا اولاد کا ہی نہیں، عورت اکیلی اولاد نہیں، مگر میں قادر ہاں۔ اللہ پاک فرماندا ہے میں قادر ہاں ایک مرد وچوں پیدا کر سکدا جویں آدم دے وچوں حوا نو پیدا کیتا، ایک عورت دے وچوں اولاد پیدا کر سکدا جویں مریم دے وچوں عیسیٰ
سانو پیدا کیتا میریاں قدرتاں تا قائم تے موجود ہیں مگر قانون میں خدا پاک دا ہے جلے جوڑا مل دے تا اولاد پیدا تھیندی ہے وقت اس معاملے دے اندر جنہاں بندہ سوچ بچار کردا ہے جو اللہ دی کیا حکمت پوشیدہ ہے اللہ نے جوڑا ملا کے اولاد کیوں پیدا کیتی نسل انسانی دا انتظام کیوں کیتا اکیلے مرد وچوں سلسلہ کیوں نہیں چلایا اکیلی عورت دے وچوں سلسلہ کیوں نہیں چلایا آ دینا اللہ دے ہر کام دے وچ حکمت ہے نا کدی سوچے تے کدی غور فکر کیتا ہی جو اللہ نے ایک جوڑا ملا کے اولاد دا سلسلہ کیوں چلایا ہے ایک مرد وچوں چا پیدا کریا ایک عورت دے وچوں اولاد چا پیدا کریا اس نے تا قدرتاں ساریاں حاصل ہیں اس نے مثالاں بھی قائم کر کے ظاہر کر کے دکھا دیتی ہیں دوستو اللہ نے جوڑا اس واسطے بنایا تے اس مرد تے عورت دے جوڑے وچوں اولاد پیدا کیتی تاکہ دو رل کے تے اچھی طرح اس دی پرورش کر سکے ایک اکیلے مرد واسطے بچے دی پرورش کرنا مشکل ہو جاویا اس دی حفاظت کرنا مشکل ہو جاویا اس دے انتظام کرنے مشکل ہو جاوینا اللہ پاک نے جوڑا رلا دیتا ہے ایک مرد تے ایک عورت دا ایک جوڑا جڑا رلیا ہے تے انہاں واسطے اولاد دی پرورش کرنا اور اس دی حفاظت کرنا اس نو کھواونا پلاونا اس دی خوراک دا انتظام کرنا آسان ہو گیا تا گویا سمجھ آ گئی گل جو اے بھی رب دا انعام ہے اے بھی رب دی نعمت ہے جو اللہ نے مرد تے عورت دے وچوں اولاد پیدا کرن دا سلسلہ جاری کیتا اس واسطے فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی اللہ کریم نے تمہاری تخلیق کیتی ہے مرد تے عورت دا جوڑا ملا کے تے اون دے بعد وجعلناکم شعوبا وقبائل تے دوسرا فائدہ یہ بھی ہویا مرد عورت دا جوڑا ملیا دو خاندان ایک ہو گئے دو قبیلے ایک ہو گئے دو برادریاں جمع ہو گئیاں رشتہ داری دا پیمانہ وسیع ہو گیا اللہ فرماندا ہے وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا تے اللہ کریم نے خاندان بنائے تواڈیاں برادریاں بنائیاں تواڈیاں رشتہ داریاں بنائیاں تواڈا آپس دے اندر محبت تے پیار دا سلسلہ بنایا اللہ کریم فرماندا ہے اس دا فائدہ اے وے لتعارفوا تاکہ تواڈی جان پہچان ہوے تاکہ تواڈی جان پہچان ہوئے ایک تمانا یہ وے جان پہچان دا تاکہ کسے بندے دا نا چاہیا ونجے تے سمجھنا دی پئی ہوئے جو شہر دے اندر اسلام دے تکئی بندے ہیں او کیڑا بندہ مراد ہے جلے اس دی قوم دا نا ہوئے اس دی برادری دا نا ہوئے اس دے خاندان دا ذکر ہوئے پہچان ہو جاوے بندے دی جو اے فلانا عبد الرحمن فلانی قوم دا اے فلانا محمد یونس فلانی قوم دا تاکہ ان دی پہچان ہو جائے تے دوسری پہچان دا معنی ہے بھی چونکہ پہچان انسان دی عزت دا ذریعہ ہے انسان دی شہرت دا ذریعہ ہے انسان دی سربلندی دا ذریعہ ہے انسان دی شان تے شوکت دا ذریعہ ہے اللہ فرماندا ہے تواڈے خاندان بنائے تواڈیاں برادریاں بنائیاں تواڈے قوم دے سلسلے تے حسب نسب بنائے لتعارفوا تاکہ تواڈی پہچان ہوئے تواڈی شہرت ہو جائے تواڈی عزت ود جائے تواڈا شان تے مرتبہ بلند ہو جائے باقی معاملہ اللہ پاک نے آگے ذکر کیتا ہے اللہ کریم فرماندا ہے خاندان دے ذریعے تے نسب تے قوم برادری دے ذریعے یہ بھی عزت ضرور ہے اس دا بھی انکار نہیں کیتا جا سکتا مگر آؤ میں تانوں اصل عزت دا ذریعہ رساں اصل عزت شان کیڑی گل دے اندر فرمایا انا اکرمکم عند اللہ اتقاکم اسے برادری تے نسب تے خاندان دے ہوتے اپنی عزت نہ بناندے رہ جاوا بلکہ اللہ دے ہاں عزت والا ہوئے جڑا تواڈے وچوں زیادہ پرہیزگار ہے
جڑا تواڈے وچوں زیادہ متقی ہے، جس دے دل دے اندر تقوی ہے تے جن دے دل دے اندر تقوی ہوئے ایک دوسرے دے حقوق دا ضرور خیال کریندا ہے، برادری تے رشتہ داریاں دے تعلقات ضرور ویندا ہے، اپنے رشتہ داراں نال حسن سلوک کریندا ہے، اپنی برادری دے لوکاں نال صلہ رحمی نال پیش آندا ہے، او بندہ تقا ہے، او بندہ متقی تے پرہیزگار ہے۔ پہلے اللہ نے رشتہ داریاں دا ذکر کیتا ہے، برادری دا ذکر کیتا ہے، خاندان دا ذکر کیتا ہے تے اون دے بعد تقوی دا بیان کیتا ہے۔ اس واسطے ثابت ہو گیا، مسئلہ سمجھ آ گیا، جو سب تو بڑا تقوی تے سب تو بڑی پرہیزگاری تے سب تو بڑی سب تو بڑی نیکی اسے بات دے اندر ہے جو اپنا بندہ رشتہ داریاں دے حقوق نہ خیال کرے، ایک دوسرے دے احسان ایک دوسرے نال کرے، حسن سلوک دا رویہ ایک دوسرے نال اختیار کرے، سب تو بڑا تقوی اس دے اندر، کیونکہ یہ قرآن دا سیاق و سباق تے اس آیت دا یہ جڑا ترتیل نال چلنا ہے تے اس ترتیب نال بیان ہونا اے ظاہر کریندا ہے جو اللہ نے جڑا فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، تواڈے وچوں سب تو زیادہ عزت والا او ہے جڑا ایک دوسرے دے حقوق نو پہچانے، ہاں جی اللہ دے حق بھی پہچانے تے مخلوق دے حق بھی پہچانے، گوانڈیاں دے حق بھی پہچانے، بہناں بھراواں دے حق بھی پہچانے، اور اپنی رشتہ داری نال صلہ رحمی کرے، انہاں نال محبت تے پیار نال راوے، اے سب تو بڑا تقوی۔ لوگ نمازی بھی ہوندے نے، پکے نمازی، پکے روزے دار، حجاں بھی کئی کیتی ہویاں، مگر رشتہ داری دے حق دا خیال نہیں، اس دی پاسداری نہیں۔ لیکن جڑا بندہ حقوق دا خیال نہیں کریندا، رشتہ داری دا خیال نہیں کریندا، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس دے واسطے بڑی سخت وعید بیان، بہت سخت وعید بیان۔ اس واسطے یہ اللہ دی نعمت ہے جو اللہ نے رشتہ داریاں بنائی ہیں تے اس دی قدر تاں اسی جو رشتہ داری دا حق ادا کر۔ سمجھو اپنی رشتہ داریاں نو، اپنی بہناں دا حق سمجھو، بھراواں دا حق سمجھو، اپنے بزرگاں دا حق سمجھو، رشتہ داراں دا حق سمجھو۔ اے اصل دین دی روح ہے، دین اسلام دی روح ہے، اور اے تقوی دی حقیقت ہے۔ جڑا بندہ اس چیز دا خیال نہیں کریں گا سمجھو اس نے دین نو سمجھے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کر دے، اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من کن ثلاث من کن فی ثلاث من کن فی حاسبہ اللہ حسابا یسیرا وادخلہ الجنت برحمتی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ترائے چیزیں جڑے بندے دے اندر او پائیاں ونجن، اللہ پاک دو انعام اس دے اتے کرسی۔ ترائے چیزاں جڑے بندے دے اندر موجود ہوئے اللہ کریم دو انعام ہوتے کرنے۔ اللہ پاک نے فرمایا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا او ترائے چیزاں کیڑی ہیں؟ حضرت ابو ہریرہ پوچھتے ہیں یا رسول اللہ من ہننا، او کیڑیاں ترائے چیزاں ہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پہلی چیز ہے توتی من حرام کا، توتی من حرام کا، اس نو دے جس نے تیرا حق پورا نہیں کیتا۔ جس بندے نے تیرا حق دبایا ہے، جس نے تینوں محروم کیتا ہے، مگر تو اس نو محروم نہ کر، تو اس نو حق اپنا پورا ادا کر۔ سب تو پہلی چیز ہے اللہ دے ہاں یہ عمل بڑا محبوب ہے، تو تی من حرام کا، جس نے تینوں محروم کیتا ہے تو اس نو عطا کر۔ تے دوسری چیز تعفو عمن ظلم کا، اس بندے کو درگزر کر دے، اس بندے نو معاف کر جس
تیرے اتے ظلم کیتا ہے، تیرے اتے زیادتی کیتے ہیں، مگر تو ان دا بدلہ نہ گرنے، اس نو معاف کر دے میں۔ دوسری چیز تے تیسری چیز اللہ دے پاک نبی نے فرمایا تاسلو من کتا کا، اس بندے نال ملا کے رکھ، اس بندے نال جوڑ پیدا کر، اس بندے نال صلہ رحمی کر جس نے تیرے نال کٹ آف کیتی ہے، جس نے صلہ رحمی نو توڑیا ہے، تیری رشتہ داری تیرے کولوں ختم کیتی ہے، تیرے کولوں دور ہو گیا ہے، تو اس نو قریب کر، جس نے تیرے اتے زیادتی کیتی ہے تو اس نو معاف کر۔ تے اللہ دے پاک نبی نے فرمایا جس نے تینوں محروم کیتا ہے تو اس نو عطا کر۔ اترائے چیزاں جڑے بندے دے اندر آون، نبی سونے فرمایا حاسب اللہ حسابا یسیرا، جلے قیامت دا دن آونا لوگ پریشان ہونا ہے جو خبر نہیں میرے نال کیوں سی، کیویں حساب ہو دی، گناہ بڑے غلطیاں بڑیاں کیتی ہیں۔ نبی سونے فرمایا قیامت والے دن جڑا فکر دا دن ہونا ہے، پریشانی دا دن ہونا ہے، بڑی مصیبت پریشانی ہونی ہے، حاسب اللہ حسابا یسیرا، اللہ دا حساب آسان کر دے۔ ترائے کم کرے اللہ دا حساب، اللہ دے پاک نبی دعا کریں دین حاسبنی حسابا یسیرا، اللہ میرا حساب آسان کر۔ اپنی امت دے لوگاں نو بھی اللہ دے پاک نبی نے تعلیم فرمائی جو تساں بھی دعا کی دی کرو، اللہم حاسبنی حسابا یسیرا، اے میرے اللہ میرا حساب آسان فرما۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے عرض کیتا یا رسول اللہ حساب آسان کرن دا کی مطلب ہے؟ او کیڑی صورت ہونی ہے جڑی صورت دے اندر بندے دا حساب آسان ہونا؟ اللہ دے پاک نبی نے فرمایا حسابا یسیرا دا معنی ہے جلے اللہ دے سامنے پیشی ہوئے، جلے دا حساب شروع ہوئے، اللہ در گزر کر کے فرماوے چلو چھوڑو میرے بندے نو ونجن دے ہوئے سنو جنت در گزر کر دے وے اللہ اے پوچھے نہیں جو میرا بندہ ہے کم کیوں کیتا ہی یا جڑی چیز پر میں تینوں منع کیتا ہے اس کو رکیا نہیں، اللہ پاک نہ پوچھے حساب نہ لے وے، در گزر فرما کے چشم پوشی کر دے وے، بندے دے عیب تے بندے دے نقص اللہ پاک غلطیاں چھپا دے وے تے آکھے میرے بندے نو جان دے ہو جنت دے اندر، اس کو حساب نہ لاؤ، یہ حساب یسیرا۔ اس وقت اللہ دے پاک نبی نے فرمایا جڑے بندے دے اندر اترا چیزاں آ جائیں توتی من حرم کا وتعفو من ظلم کا وتصلو من قطع کا، جس نے صلہ رحمی کی تھی ظالم نو معاف کیتا، زیادتی کرنے والے نو معاف کیتا، تے جس نے حق دبایا اس نو اس نے حق ادا کیتا۔ دو انعام اللہ کرے سی، پہلا انعام حاسب اللہ حسابا یسیرا، تے دوسرا انعام آخر نتیجہ اللہ دے پاک نبی نے فرمایا جڑے بندے دا حساب آسان ہو گیا وادخلہ اللہ الجنہ، اللہ پاک اس نو جنت دے اندر داخل فرما دے سی، کوئی دیر نہیں ہونی، کسی چیز دی انتظار نہیں کرنی پونی، جنت دے وچ داخلہ ملنا ہے، تے جنوں جنت دے وچ داخلہ مل گیا ساریاں آرزو پوریاں ہو گئیاں، ساریاں خواہشاں پوریاں ہو گئیاں، ساریاں کامیابیاں اس دی جھولی دے وچ آ گئیاں، جس نو جنت دا داخلہ مل گیا۔ اس واسطے میاں اللہ دے پاک نبی نے فرمایا جڑا بندہ اترائے کم کرے سی تے اترہاں کم دا تعلق اپنے رشتہ داراں نال تے اللہ دی مخلوق نال ہے یا کوئی نہ؟ اللہ پاک فرماتا ہے اے انسانوں میں اللہ پاک نے یہ رشتہ داریاں دے جڑے ناتے بنائے تعلق بنائے یہ تواڈے واسطے میں اللہ نے نعمت بنائی۔ من آیاتی ان خلق لکم من انفسکم ازواجا ومن آیاتی ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ۔ اللہ پاک فرماتا ہے میں اللہ پاک دیاں قدرت دیاں نشانیاں وچوں اے بھی نشانی ہے، میں اللہ دیاں مہربانیاں وچوں اے بھی ایک مہربانی ہے، میں اللہ دیاں نعمتاں وچوں اے بھی ایک نعمت ہے۔ فرمایا من آیاتی ان خلق لکم من انفسکم ازواجا، جو اللہ پاک نے تواڈے واسطے بیویاں بنائیاں۔
اور بیویاں دا خیال کیتا کرو، انہاں دے حق دا خیال کیتا کرو. بڑی مظلوم قوم ہے، بڑی بیچاری جی بے بس قوم ہے عورت والی. تھوڑا سوچیا کرو اس کے متعلق. تھوڑی خدمت گزار، تھوڑے حکم دی تابع دار. فرمایا من آیاتی ان خلق لکم من انفسکم ازواجا. اللہ پاک دی قدرت دیا نشانیاں وچوں اے بھی نشانی ہے جو اللہ پاک نے تواڈے واسطے بیویاں بنا دتیاں. تے کیوں بنائیاں؟ لتسکنوا الیہا، تاکہ تساں انہاں دے ذریعے سکون حاصل کرو، خوشی حاصل کرو، طبیعت فطرتی سکون تانوں میسر آوے. اس واسطے اللہ نے تواڈیاں بیویاں بنائیاں. وجعل بینکم مودۃ ورحمہ، تے پھر اللہ نے تواڈے آپس دے اندر محبت تے پیار پیدا کیتا. وجعل بینکم مودۃ ورحمہ، اللہ پاک نے مرد تے عورت دے درمیان، شوہر تے بیوی دے درمیان ایک محبت دا رشتہ پیدا کیتا ہے. مگر کوئی اگر آکھے جو میرے درمیان تا یہ رشتہ کوئی نہیں، فلاں درمیان شوہر تے بیوی درمیان اے محبت تے پیار دا سلسلہ کوئی نہیں. اگر کسے شوہر تے بیوی دے درمیان محبت تے پیار دا سلسلہ کوئی نہیں تے اس دیاں اپنیاں کوتاہیاں تے غلطیاں ہیں. اللہ پاک دے کم دے اندر کوئی کمی کوئی نہیں. اللہ نے جو پیدا کیتا ہے وہ بالکل کیتا ہے. یہ اگر آپس دیاں جو ہے کلیش، اختلاف، انتشار، اختلاف پیدا ہوتا ہے، یہ ساریاں اپنیاں کمزوری، مردی کمزوری یا عورت دی. وجعل بینکم مودۃ ورحمہ، اللہ نے تمہارے آپس دے وچ محبت تے پیار پیدا کیتا ہے. اس واسطے ایک دوسرے دے حقوق دا خاص خیال کرو تے رشتہ داراں دا خاص خیال. اللہ دی بہت بڑی نعمت. یہ ذہن وچ میرے اس واسطے مضمون آیا کہ میں ایک سندا پیا، وہ بندہ آلا پیا بھائی جاپان کتنا بڑا ملک ہے، ترقی یافتہ، بہت بڑا، مال دولت دی ریل پہ، کہیں شے دی کمی کائی نہیں، مگر ہر سال اتھے 22,000 خودکشیاں ہوندی ہیں. 22,000 خودکشیاں جاپان جائے ملک دے اندر، کوٹھیاں، محل تے کاراں، کیا کچھ ہے. تے پھر وہ اس دے وجوہات بیان، اور دے سب تو بڑی وجہ ہے کہ اتھے رشتہ داری والا سلسلہ کوئی. جڑا بندہ کہیں پریشانی بھی چاہتا ہے وہ تنہا ہی ہوتا ہے، اکیلا ہوتا ہے، اس نو برداشت نہیں کر سکتا، خودکشی کر گا. اس واسطے حکم ہے شریعت دا، جدن بھی تھوڑے رشتہ دار دے اتے کوئی تکلیف پریشانی آؤ تو اس دی تکلیف تے پریشانی شریک تھے کرو تاکہ اس دی تکلیف ہلکی ہو جائے، اس دا غم ہلکا ہو جائے، اس نو جڑا صدمہ پہنچائے وہ ہلکا ہو جائے. انسان دی فطرت ہے، انسان دی طبیعت ہے، انسان دی کمزوری ہے. اگر اس تے مصیبت آوے تے شودا اکیلا ہوئے تو وہ ایک گنا مصیبت کئی گنا بڑھ جاندی ہے. تے اگر مصیبت جتنی بھی بڑی ہوئے، صدمہ جتنا بھی بڑا ہوئے، ساری برادری کٹھی ہو جاوے، رشتہ دار جمع ہو جاویں، دوست احباب جمع ہو جاویں، اس دی تسلی دا سامان پیدا ہو. اس واسطے اتنے خودکشیاں زیادہ، پریشانیاں زیادہ، تنہائی، رشتہ داریاں کوئی نہیں، خاندانی سلسلہ کوئی نہیں، برادریاں کوئی نہیں. مصیبت بندے تے آ گئی، وہ برداشت نہ کر سکیا، خودکشی کر. اللہ دا اے انعام ہے جو اللہ نے تمہارے آپس دے وچ رشتہ داریاں بنا لیتی. انہاں دا احساس کرو. اللہ مدد ہوگی. ثم قال سبيلك أقوات غير أعياد